ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے تے ویلکم تہاڈا نویں ولاگ دے وچ۔ جیویں کہ ساریاں نوں پتہ کہ آپاں ہیگے آں ننکانہ صاحب، ننکانہ صاحب گرواں دی دھرتی۔ تے ایس ٹائم آپاں ہیگے آں وقار بھنڈر دے ڈیرے۔ وقار بھنڈر کول رات آپاں آ گئے سی، جیویں ساریاں نوں پتہ ای اے، جنہاں جنہاں نے پچھلا ولاگ ویکھیا وا۔ تاں ایتھوں آپاں اک چھوٹا جیہا شوٹ کرنا ہن ایس ٹائم۔ سویرے سویرے اٹھ گئے، 8 وجے the time آ، شوٹ کرنا آپاں تھوڑا جیہا۔ تاں فیر اج آپاں جیہڑا سارا دن آ اوہ ننکانہ صاحب شہر چ رہنا۔ ننکانہ صاحب گردوارے دے آسے پاسے، جیویں ساریاں نوں پتہ ہیپی سنگھ دا، تاں آپاں ہیپی سنگھ نال وی اک چھوٹا جیہا شوٹ کرنا وا۔ سو اک شارٹ فلم سی ساڈی، اوہ پہلاں اسیں ادھی شوٹ کیتی سی تاں ادھی ساڈی رہندی آ، تاں اوہ اسیں ہن شوٹ کرنی آ۔ تے اج آپاں جیہڑا سارا دن آ اوہ ننکانہ صاحب شہر دے وچ گزارنا وا۔ باقی چاہ پی لئی آپاں تے ہن ایتھے کردے آں شوٹ، شوٹ کر کے نکلاں گے ننکانہ صاحب۔ تے باقی گلاں باتاں فیر تہانوں پتہ جیہڑیاں نال دی نال چلدیاں رہنیاں۔ تے جڑ کے رہنا، ولاگ پورا ویکھنا ساریاں نے، ٹھیک آ؟ لو جی، مائیک پیئر تے وقار صاحب ٹریکٹر لے کے باہر۔ دوست دا دوست ابو ای ہوندا۔ دوست دا دوست ابو۔ پاپا آ گئے، پاپا آ گئے۔ پاپا نے نا ابے میرے نوں بڑی کاہل اے۔ پاپا تیرے نے جدوں کڈھی نا گال۔ ویکھ لے، چٹا سوٹ پایا۔ ہاں۔ کم دا ابا میرا ایڈا اوہ اے کہ شوقین آ۔ ساڈا لیٹ۔ کم دا شدائی آ۔ ہاں۔ چل چل۔ ہاں، لے۔ بولنا نہیں، چیک کر توں۔ کیمرے۔ نہیں تے تینوں وی بڑیاں گالاں پینیاں۔ شکر آ بچ گئے۔ چلو بہو بہو بھائی۔ کتھے یار بھائی، آ پھڑیں۔ اوہ چلایا ہویا کیمرہ؟ نہیں، میں چلاؤنا۔ نہیں نہیں، اوہ میں چلاؤنا۔ چل ایدھر آ، میں چلاؤندا، میں رکھ کے مارنی تیرے۔ ایڈا کوئی نا نیش آ۔ بوہا ڈھو دیو۔ دروازہ بند کیتا نے، آ کے کھڑکانا۔ ہاں، میں کھڑکاؤنا اے۔ اک واری کھڑکانا ای بس۔ ایہہ گل کی اے؟ لو جی، ایتھوں اپنا شوٹ ہو گیا ڈن تے آپاں ہن چلے آں ننکانہ صاحب شہر۔ بیگ پا لیا آپاں۔ تاں حمزہ ہوا بھری جاندا وا تھوڑی سی۔ ایہہ ہسدا نہیں یار توں، ایہہ سارے کہندے آ، رولا کی آ؟ ہسدا کیوں نہیں؟ دل ای نہیں کردا۔ ہائے میں صدقے اوئے، دل نہیں کردا جوان دا ہسن نوں۔ ایہہ وقار نوں پچھو کمنٹ کر کے وی منڈا ہسدا کیوں نہیں، ایہدا دل کیوں نہیں کردا۔ تے اسیں ہن چلے شہر، اوتھے جا کے ملدے آں ہیپی نوں۔ لو جی، وقار دے ڈیرے توں سدھا لینڈ ہوئے آں آپاں ہیپی سنگھ کولے۔ تاں ہیپی بھاجی آؤندے ای خدمتاں نوں لگ گئے آ۔ میں سوچ رہیا اسیں ننکانہ صاحب نال خدمتاں کراؤن آئے آں۔ ہاں، قہوہ آ گیا جی۔ ایہہ جی مقدراں دی شے آ، قہوہ آ گیا، قہوہ۔ گلا میرا خراب ہو گیا واہوا رات۔ تے بھاجی کول، اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات آ۔ آئے ہائے ہائے ہائے، آئے ہائے مزے۔ آہ قہوہ جی، ایہہ قہوہ جی بھاجی پختوناں دا وا فیر مطلب؟ پٹھان، پٹھان۔ ایہہ پٹھاناں دا؟ ہاں، ایہہ قہوہ، ایہنوں کہندے گرین ٹی۔ ایہہ گرین ٹی آ پٹھاناں دی۔ پشاور دی۔ پشاور دی۔ مینوں وی اوہی شک پیندا سی، میں وی اوہی کہنا سی وی اوہ پینا۔ تے ایہناں نا جیہڑا گل آ تہاڈا اے تر ہو جاندا۔ صفائی، صفائی، صفائی۔ اوہ والا ای۔ ایہہ کیہڑا سکون؟ ایہہ والا جیہڑا۔ چڑھدے پنجاب والیو، آہ جیہڑی شے نا کہندے وی دیسی گھیو دی آ تے اودھر دی آ۔ اسیں ننکانہ صاحب بہہ کے آہ دیکھ لئی آ تے لگے آں کھان۔ ایہہ مینوں دسو ہاں کمنٹاں چ شے کی آ اصل چ، مینوں سمجھ نہیں آئی۔ ایہہ بسکٹ جیہا لگا مینوں۔ آہ بھن ادھی ایہنوں۔ بھن نہیں ہوندا، ہور کی ہوندا؟ ایہہ لے۔ آہ مینوں جیہڑی ادھی دتی ایس چودھری صاحب نے، چیک کرو ذرا۔ نہیں، آہ ادھی سی۔ اوئے، تیرے قسمت چ نہیں سی۔ یار، ڈبہ گھل دو۔ اوہ بہت سواد آ قسمے۔ ایہہ کدوں لے کے آئے سی؟ بس آ ای جاندیاں نیں سوغاتاں۔ ہائے میں صدقے جاواں، آئے آئے آئے۔ لو دوستو، چینج ہو گیا یار تہاڈا، ہو گیا ٹشن مشن اے کر کے۔ تے حذیفہ اپنا جیہڑا وا ایہہ کری جاندا وا کیمرہ ریڈی۔ Camera ready. تاں ہیپی صاحب ریڈی آ، اذاناں ہون لگ پئیاں۔ ننکانہ صاحب دے وچ اذاناں ہو رہیاں جی ایس ٹائم۔ تے یار تہاڈے نے فرعون دی جتی پائی اے، چیک کر سکدے او۔ یار جتی the size کڈا، باقی تے مٹی پا ساری گل تے۔ قسم اے نا۔ ہاں جی، جیہڑی میں تہانوں ہن شے وکھاؤن لگا نا، اک واری تاں کہو گے کمال۔ آئے ہائے ہائے، آئے ہائے، آئے ہائے۔ لو دوستو، چیک کرو۔ ہیپی صاحب، ذرا میرے نیڑے ہو جاؤ۔ ہیپی صاحب، ہاں جی۔ ایہہ ماڑا مینوں ایہہ دس دیو وی ایہہ کیہڑا گردوارا صاحب آ؟ ایہہ جی گردوارا بالیلا صاحب، بالیلا صاحب، جتھے بال بچپن دے وچ بابا جی گرو نانک دیو جی مہاراج جی کھیڈدے سن۔ کھیڈدے سن۔ اوہ استھان آ ننکانہ صاحب دا۔ دکھاؤ ذرا بیک توں۔ لو جی۔ ایہہ۔ ہاں، ہن ادھر آ کے دیکھ۔ ہن دیکھو ذرا۔ میں توں ماڑا جیہا۔ ہاں جی۔ لو ہیپی صاحب، آہ ہو گیا بالی صاحب جی۔ گردوارا بالیلا صاحب۔ ہاں، بالیلا صاحب جی۔ ایہہ جیہڑا نظر آ رہیا نا تہانوں، ایہہ دو گنبد۔ ہاں جی، ہاں جی۔ گردوارا جنم استھان دے نیں۔ جنم استھان دے نیں۔ ہاں جی، تے ایدھر نوں لے کے آؤ گے نا، ایہہ گردوارا صاحب جیہڑا وائٹ کلر دا گنبد نظر آ رہیا نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ہے جی گردوارا تمبو صاحب۔ گردوارا تمبو صاحب۔ ہاں جی، ایہہ سارے اتہاسک استھان نیں۔ ایدھر نوں لے کے آؤ، آہ جیہڑا ہن ایہہ آہ دیکھو، ایہہ سروور صاحب آ، ایہہ گردوارا صاحب دا پرانا اوہی۔ تے آہ جیہڑی عمارت ہے، ہن دوبارہ تعمیر کیتی آ۔ ٹھیک آ۔ باقی ایدھروں نظر آ رہیا نا، ایہہ سروور صاحب سارا۔ تے ایہہ اوہی پرانی شیپ آ، جیہڑی گردواریاں دی شیپ ہوندی سی مہاراجہ رنجیت سنگھ دے دور تے۔ ٹھیک ہو گیا جی۔ ہن آہ جیہڑی وائٹ عمارت نظر آ رہی ہے، دوبارہ نویں بن گئی ہے۔ نویں بن، مطلب پوری اوہناں نے رینوویٹ کیتی آ۔ ہاں، تسیں ایہدے تے جاؤ، ایہدے تے پورا ولاگ پاؤ، پوری ہسٹری دسو۔ نہیں، ایہہ سانوں سر سارے دیکھ کے کہن گے تاں اسیں لازمی کلے کلے گردوارے جا کے کرن گے تاں اوہ ظاہری گل ہے، اوہناں نے سارے اتہاسک استھان نیں، دیکھن گے۔ تے بائی دے چینل نوں سپورٹ کرو۔ بھا جی، بہت شکریہ، بھا جی، بہت شکریہ۔ اسیں ایداں دے اچھے اچھے ولاگ۔ نہیں، نہیں، انشاءاللہ اسیں انفارمیٹو، میں جیہڑیاں جگہ نیں، اوہ ساریاں تہانوں دکھان۔ ننکانہ صاحب بہت خوبصورت شہر، بہت خوبصورت شہر۔ بابا جی دا شہر ہے۔ ہاں جی۔ تے جدوں تسیں ایہناں چیزاں نوں دیکھدے ہو نا، تے انسان سوچدا ہونا کہ ایہناں گلیاں چ بابا جی کھیڈدے سی، پھردے سی، گھمدے سی، بڑا کچھ من چ آندا ہیگا۔ اسیں بھا جی، میں اک ہور گل کر دیواں۔ ننکانہ صاحب دی اک خوبصورت گل میں تہانوں دسدا، ایہہ وا گلدستہ۔ گلدستہ، ہر جگہ تے میں گل کردا، گلدستہ شہر اس کر کے اسیں ایہنوں کہندے آں۔ جداں گلدستے چ ہر رنگ دے پھل ہوندے نیں نا، اس سٹی دے وچ وی اس طرح دے تہانوں، ایہہ دیکھو، میں تہانوں دکھانا۔ ہن دسو کداں، ایہہ آہ دیکھو، ایہہ گردوارا صاحب آ تے ایدھر نوں دیکھو، ایہہ دیکھو، ایہہ مسجد آ۔ ہاں۔ ایہہ آ گلدستے دا، جیویں گلدستے چ ہر رنگ دے پھل ہوندے نیں نا، ہاں جی، اسے طرح۔ آہ دیکھو، ایہہ گردوارا صاحب۔ اودھر وی مسجد آ۔ ہاں جی، اوہ دیکھو۔ نال۔ ہاں جی، ایہہ دیکھو، ایہہ مسجد آ، پچھے بیک گراؤنڈ تے گردوارا صاحب آ۔ ہاں۔ تے ایہہ ایدھر نوں آؤ گے، ایہہ دیکھو، نال علم لگا ہویا۔ علم لگا ہویا۔ ہر طرح دے جیہڑے لوک نیں، ہر طرح دے اس گلدستے دے وچ رہندے نیں۔ میں اک ہور گل کردا، اسیں آئے آں سویر دے۔ ایہہ آہ دیکھو، ایہہ سرداراں دا گھر دیکھو، تہانوں کچھ دکھانا ہے۔ دیکھو، کھنڈے لگے ہوئے نیں، ایہہ لکھیا، سو کیوں وسرے جن سب کچھ دیا، وی میں تینوں کداں بھلاں اے پرماتما، جدوں توں مینوں سارا کچھ دندا ایں۔ سارا کچھ دندا ایں۔ تے میں گل دس رہیا کہ اسیں صبح دے آئے آں ننکانہ صاحب، آ کے نا سویر دیاں ساڈیاں خدمتاں ہی ہو رہیاں۔ وقار کول گئے رات دے، اوتھے خدمتاں، ہیپی کول آئے، ہیپی جھٹ پچھوں، کچھ کھاواں، کچھ لیائیے، لے کے آواں۔ میں کہیا، ہیپی صاحب، سانوں بلاؤ، اسیں آ گئے آں تہاڈے کولے۔ بہت شکریہ۔ ایہہ بیک تے تہانوں جنی وی زمین نظر آ رہی ہے نا، ساری ننکانہ صاحب دی، بابا گرو نانک صاحب دی ہے نا۔ 750 مربع زمین جیہڑی ہے بابا جی دے نام بولدی ہے۔ 750 مربع زمین۔ زمین۔ ہاں جی، کوئی چھوٹی زمین نہیں، 750۔ مربع مان نہیں ہوندا بندے دا۔ ہاں، تے 750 مربع۔ چ آکڑ کلّا نہیں جاندا۔ ہاں، بالکل۔ صحیح گل آ۔ تے باقی جڑے رہو ساڈے نال۔ ہاں، اسیں ہن جیہڑا وی نیکسٹ وی جیہڑی چیز ہوئی اس ولاگ دے وچ پاواں گے، نہ ہویا جے ولاگ بہتا وڈا ہو گیا تے فیر اسیں اگلے پارٹ 2 کر دیاں گے۔ ہاں، پارٹ 2 کر دیاں گے۔ ٹھیک ہے جی، خوش رہو، اپنا خیال رکھو، ہسدے وسدے رہو۔ ہاں جی، شوٹ کر کے آپاں آ گئے آں ہیپی دے گھرے۔ تاں دن جیہڑا واہوا ڈھل گیا وا، تاں ہن جیہڑیاں رونقاں لگنیاں نا رات نوں، اوہ آپاں تہانوں وکھاؤنیاں وا اگلے ولاگ دے وچ۔ مطلب ایس ولاگ توں اگلا ولاگ جیہڑا ہوؤگا نا، اوہدے وچ تسیں ساریاں رونقاں ویکھو گے جیہڑیاں اج آپاں رات نوں لاؤنیاں وا۔ تاں ایہدے نال ہی آپاں آہ ولاگ کردے آں اینڈ۔ امید کردے آں تہانوں آہ ولاگ ودھیا لگیا ہوؤگا۔ جے ایداں دے تہانوں ولاگ ودھیا لگدے آ یا تسیں چاہندے آ کہ میں ہسٹری دے اتے ولاگ بناواں یا ایداں تر پھر کے ذرا، ہے نا، مطلب فن توں علاوہ انفارمیٹو تھوڑا جیہا، تے مینوں لازمی دسیو، کمنٹ لازمی کریو تاکہ میں فیر اس چیز ول زیادہ فوکس کراں۔ ٹھیک آ، خیال رکھنا واہوا سارا ساریاں نے، تے لائک، کمنٹ، شیئر اوہ تسیں آپے کر لینا، کہن دی لوڑ نہیں ہیگی۔ تاں بس ایہہ آ وی گھنٹی والا بٹن جیہا نپ دیو سبسکرائب والا۔ ٹھیک ہے جی، بہت شکریہ، اللہ حافظ جی۔